اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آلیاں تے ویکھن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ شان وٹو صاحب پاک پتن توں آئے سن، نال اوہناں دے دوست وی سن۔ حاجی ناظم صاحب وی آئے سن۔ تھوڑا جیہا واقعہ کربلا دا بھریا سی۔ جناب بی بی صغریٰ پاک قاصد نوں خط پئی دیندی اے تے قاصد نوں آہندی اے، بھائی واسطہ ای لے چل شہر کوفے، تے تیرا شکر ہزار بجاوساں گی۔ اپر شتر دے نہ بٹھائیں بھاویں، تے اگے اگے میں دوڑدی جاوساں گی۔ تے صدقہ بچیاں دا سنیں عرض میری، تے تینوں نیک دعا فرماوساں گی۔ چپ چاپ ہو کے ٹرساں وچ راہ، تے نہ کجھ پیوساں گی، نہ کجھ کھاوساں گی۔ ہوسی بھکھ تریہہ سب دور جس دم، او ویراں گل گلونگڑی پاوساں گی۔ جتھوں تیک چلے لے چل سنگ اپنے، اللہ جاندا نہ گھبراوساں گی۔ واہ، سبحان اللہ۔ تے ماروں تھل پہاڑیاں چیر جاساں، اللہ نبی دا نام دھیاوساں گی۔ او جے توں نہیں جانا کوفے آپ اگوں، رستہ پچھ کے قدم اٹھاوساں گی۔ جے کر ملے آفات بلا کوئی، آ مار کے پھوک جلاوساں گی۔ او آکی جے عرب دی سخت گرمی، اپنے ہنجو دے مینہ برساوساں گی۔ تے پھپھی زینب، ماں باپ، بھرا، بھیناں، ویکھ عید ہزار مناوساں گی۔ دائم نال پیاریاں سجناں دے، رل کے شہر مدینے وچ آوساں گی۔ صغریٰ نال جے کریں توں بھلا راہی، ڈاچی والیا حق ادا کرساں۔ اے لے کپڑے دو جوڑے، اک چھاننی آ، اہل بیتاں اور دعا کرساں۔ واہ، سبحان اللہ۔ تے جے میں پہنچ گئی اپنے کول بابے، تینوں ہور وی کجھ عطا کرساں۔ بڑے سخی دے سخی دی آں بچی، او راضی کوثروں جام پلا کرساں۔ تے قاصد رو پیا ویکھ کے تحفیاں نوں، بچی صبر کر خاص وفا کرساں۔ نازک حال توں سخت بیمار دسیں، تیں پر ستم نہ نال لہجہ کرساں۔ تیرا خط پچاوساں شہر کوفے، عرضاں ساریاں ادب بجا کرساں۔ اتنی سندیاں ہوئی بے تاب صغریٰ، آئے دکھاں وچ جان فدا کرساں۔ تے خط خطاں تے پاوسی خط تازے، آ کے یاد وچ حشر برپا کرساں۔ دائم نزع دے وقت وی دکھی صغریٰ، آئے دکھاں وچ جان فدا کرساں۔ سبحان اللہ۔ جناب بی بی صغریٰ پاک جس ویلے تحفے اگے پیش کیتے، آکھیا دو جوڑے کپڑیاں دے نیں، اک چھاننی اے، تے اہلِ بیت آں، میں ہور وی دعا کراں دی۔ تے قاصد رو پیا ویکھ کے تحفیاں نوں۔ رو کے آہندا، بہار اے، تینوں گرمی دا موسم اے، تیری حالت جیہڑی اوہ نال جان والی نہیں۔ تے توں فکر نہ کر، صبر کر، تیرا خط میں جا کے شہر کوفے پہنچاں دا، سارا حال احوال دساں دا۔ ادھر جناب امام پاک خیمے دی طرف آ رہے نیں تے قاصد پہنچ گیا۔ دوروں سرکار نے ویکھیا تے قاصد دھوڑ دھمائی آوندا سی تے سدھا سرکار ول پیا آوندا سی تے سرکار کھلو کے ویکھ کے بھئی ایہہ سوار پیا ہوندا اے، پتہ نہیں ایہہ کیا اے۔ اینے چر چ قاصد آ کے شتر توں تھلے لتھا، لہہ کے جناب دے ہتھ چمے تے دائم صاحب لکھدے نیں، ہتھ جوڑ امام دے ہتھ اندر، او دتا خط قاصد ڈول ڈول کے تے اوس بچی بیمار دا باپ آں میں، کہیا میری سرکار نے بول کے تے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے کربلا وچ پیا خریدنا واں، او سراں نال سودا تول تول کے تے میری صغریٰ دے قاصدا بھلا ہووی، آیوں سفر وچ جندڑی رول کے تے۔ تے جوڑا اکبر دی عید دا بخش دتا، تے دعا دتی اے دل کھول کے تے دائم آ کے خیمے وچ فیر پڑھیا، خط صغریٰ بیمار دا پھول کے تے۔ جناب امام پاک نے خط بی بی صغریٰ پاک دا جس ویلے پھڑیا تے ٹائم بڑا تھوڑا سی، اودھر یزیدی فوج پئی للکاردی سی۔ قاصد نوں آکھیا، میرا سنیہا لے جا، بچی صغریٰ نوں دئیں تے نالے موت دے دائرے چوں نکل جا۔ ایتھے خونی طوفان جھلن لگا اے، ایویں مفت وچ توں نہ ماریا جائیں۔ جا کے جناب بی بی صغریٰ پاک نوں ایہہ سنیہا دئیں۔ کیہڑا؟ آکھی صغریٰ نوں قاصدا باپ تیرا، کربل وسدی جھوک لٹا بیٹھا۔ او بچے اوہنوں محمد تے اصغر اکبر، او قاسم عباس کہا بیٹھا۔ تے اپنے وچ مقصد کامیاب ہو کے، او سید رب دا شکر بجا بیٹھا۔ اووے دلے دی پئی مراد پوری، سجدے وچ میں سیس جھکا بیٹھا۔ تے باقی دم دا دم مہمانا میں، او لگی پریت نوں توڑ نبھا بیٹھا۔ آکھی صغریٰ نوں قاصدا خط نوں چم بابا، رو رو اکھیوں نیر وگا بیٹھا۔ آکھی قاصدا خط نوں چم بابا، رو رو اکھیوں نیر وگا بیٹھا۔ تے میری یاد ستائے تے صبر کرنا، صبر نال مقصود میں پا بیٹھا۔ او جاساں پی نہ کراں گا سی منہ، مولا پین the حکم فرما دتا۔ سبحان اللہ۔ تے جاساں پی نہ کراں گا سی منہ، او مولا پین the حکم فرما دتا۔ میرا باغباں باغ اجاڑیا اے، کر کے صبر میں تن تنہا بیٹھا۔ ایتھے وگ رہیاں ندیاں خون دیاں، کمبے دھرت امبر لرزہ کھا بیٹھا۔ جتھے آونا سی دائم آیا میں، او جتھے جاونا سی اوتھے جا بیٹھا۔ جتھے آونا سی دائم آیا میں، او جتھے جاونا سی اوتھے جا بیٹھا۔ جناب امام پاک نے آکھیا قاصد نوں کہ میری منزل جیہڑی اے اوہ ایتھے وے، جتھے آؤنا سی اوتھے میں آ گیا۔ توں موت دے دائرے چوں نکل جا، جا کے میری بچی نوں آکھیں بھئی تیرا باپ جیہڑا اوہ کربل وچ جھوک لٹا بیٹھا اے، تے میری یاد ستائے تے صبر کرنا اے، کیونکہ میں وی صبر نال مقصود پائی اے۔ نکل قاصدا موت دے دارے تھی، خبردار ہو یا رسوا ہو جا۔ اٹھ اٹھ بٹھا کے بیٹھ اتے، او جلدی اٹھ اٹھا فرار ہو جا۔ تے ایتھے لائی شکاریاں گات مینوں، ایویں مفت وچ نہ شکار ہو جا۔ میرے دیس آ جا آز دیا پنچھیا، آتشیں سمندروں پار ہو جا۔ تے ایتھے لگا ای جھلن طوفان خونی، کربلا وچوں وار وار ہو جا۔ آکھیں صغریٰ نوں پھیر کے ہتھ سر تے، دکھی بچیے بند گفتار ہو جا۔ کربلا وچ لٹ لئی جھوک ساری، سن کے سراپا صبر و قرار ہو جا۔ ہتھ جوڑ کے گلے وچ پا پلا، او پیش نانے دے وچ دربار ہو جا۔ تے تربت خیر النساء دی چم آکھیں، مہربان مادر مددگار ہو جا۔ بے شمار سامان نے حسرتاں دے، بچی صبر ہن بے قرار ہو جا۔ بے شمار سامان نے حسرتاں دے، بچہ صبر ہن بے کنار ہو جا۔ ساقی میکشاں آ گیا میخانے، او پی پی کے مست خمار ہو جا۔ تے ایتھے چمکنا لال فاطمہ دے، دشت نینوا اے لالہ زار ہو جا۔ دائم وقت نماز آواز آئی، او وضو ساز حسین تیار ہو جا۔ دائم وقت نماز آواز آئی، او وضو ساز حسین تیار ہو جا۔ جناب امام پاک نے قاصد نوں رخصت کر دتا۔ آ کے بھلوان خیمے دے وچ بچی صغریٰ دا خط ویکھیا تے خط دے اتے ہاڑے تے ترلے لکھے سن بھئی مینوں اکا بھل گئے ہو۔ اکبر آہندا سی میں آ کے لے جاں دا، تے اکبر وی آیا نہیں تے بابا تساں وی نہیں بلایا۔